ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الدين عند الله الاسلام صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آلہ وصحبہ وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ ہے سراپا اجالا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، جس کا کونین میں کوئی ثانی نہیں، وہ جگ سے نرالا ہمارا نبی۔ پل رہا ہے جہاں جس کی خیرات پر، ہے وہ حلیمہ کا پالا ہمارا نبی۔ اور آب کوثر پئیں گے تو صرف اس لیے کہ ہم کو دے گا پیالہ ہمارا نبی، اور کیوں نصیر اہل دنیا پہ رکھیں نظر، ہم کو ہے دینے والا ہمارا نبی۔ حاضرین مکرم، دعا ہے اللہ رب العزت اے محفل پاک سجاونا، تمام احباب دا دور و نزدیک تو چل کے اس محفل دے وچ حاضر ہونا، اپنی بارگاہ قبول فرما کے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ میں تو قبل حضرت علامہ مولانا غفران محمود سیالوی صاحب دی بڑی سحر حاصل گفتگو سماعت فرما چکے۔ میں چند منٹاں دے وچ اپنی گل تساں تک پہنچا کے اتنے تک نماز عصر دا وقت بھی ہووے سی، بس انشاءاللہ نماز با جماعت ہو سی۔ حضرین مکرم، میں صرف تساں تک اج ایک پیغام پہنچاونا چاہنا، اور وہ پیغام یہ ہے کہ اج دنیا دے وچ زندہ ہوندیاں اگر تساں غور کرو تو ہر بندے دے ذہن دے وچ یہ چیز ہے کہ دنیا دے وچ زندہ ہوندیاں سانو کوئی ایسا راستہ اور طریقہ مل ونجے کہ جس راستے اور طریقے تے چلن نال اللہ رب العزت سانو دنیا دے وچ ہی کامیاب رکھے اور قبر حشر وچ کامیابیاں عطا فرماوے، کہ کوئی ایسا راستہ سانو مل ونجے اس راستے تے ایسا چلوں تو اللہ پاک اس جہان دے وچ بھی کامیاب رکھے، اگلے جہان دے وچ بھی کامیابیاں عطا فرماوے۔ حاضرین مکرم، جیڑا بندہ ہر مقام تے کامیابی چاہندا ہے تو اللہ رب العزت نے ایک ایسا راستہ عطا فرما چھوڑا، جیڑا راستہ سارے دین دی صورت وچ عطا فرمایا۔ او دین جیڑا اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر حضرت محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے اور وسیلے نال سانو عطا فرمایا، اور اپنے پاک کلام قرآن مجید دے وچ ذکر ان الفاظ وچ فرمایا ان الدین عند اللہ الاسلام، کہ اللہ دے نزدیک دین صرف اسلام ہے۔ اے ایک راستہ ہے، اس راستے تے چل کے اس دنیا وچ کامیاب ہو سکتے ہیں اور قبر حشر وچ کامیاب ہو سکتے ہیں۔ اگر تسا غور کرو کہنو میں کوئی راستہ رساں، کوئی بھی بندہ کوئی راستہ رسے تو وہ گل ٹھیک بھی ہو سکتی ہے، غلط بھی ہو سکتی ہے۔ یہ وہ راستہ ہے جس راستے کی ضمانت خود خالق کے کائنات نے عطا فرمائی، فرمایا میرے بندے اس راستے تے چلنا تیرا کام ہے، تینوں ہر مقام تے کامیابیاں میں رب عطا فرما چھوڑے سا۔ حاضرین مکرم، دین والا راستہ یہ راستہ ہے جس راستے تے چلن نال اساں دنیا دے وچ ہی کامیاب ہو سکتے ہیں، قبر حشر وچ کامیاب ہو سکتے ہیں۔ ہن جس وقت یہ گل کیتی ونجے تو ایتھے بیٹھی ہوئی یقیناً ہر بندے دے ذہن دے وچ یہ گل آئی ہو سی کہ اساں تے سارے اس دین دے پیروکار ہیں، اساں تے سارے نے کلمہ پڑھے، بس اساں تے دنیا وچ کامیاب ہیں، قبر حشر وچ کامیاب ہیں۔ حضرین مکرم، اساں کلمہ تے ضرور پڑھے، اساں اپنے آپ نو زبان نال اس دین دا پیروکار تے ضرور آدے ہیں، لیکن آؤ آج تساں تے میں ذرا غور کروں کہ کیا سارے معمولات زندگی بھی دین دی تعلیمات دے مطابق ہیں یا کوئی نہیں؟ اگر تے سارے معمولات زندگی دین دی تعلیمات دے مطابق ہیں تو بات تو ٹھیک ہے، اور اگر معمولات زندگی ساری اپنی مرضی دے مطابق ہیں اور اساں آدھے اپنے آپ نو دین اسلام دا پیروکار ہیں تو بس سانو اپنے معمولات زندگی دین اسلام دی تعلیمات دے تابع کرنے دی ضرورت ہے، سانو اپنی زندگی دے معاملات دین اسلام دے مطابق چلاون دی ضرورت ہے۔ اور اس واسطے میں عرض کرانا اگر حاضرین مقدم دین اسلام تو بڑا وسیع دین ہے، یہ تو او دین ہے جس نے بڑی تو بڑی چیز تو چاہ کے چھوٹی تو چھوٹی چیز تک ساری رہنمائی فرمائیے۔ اور اگر میں عرض کرنا چاہواں نا کہ آج سارا دین نال کتنا تعلق ہے، حاضرین مکرم اگر دین دی ابتدا رٹھی ونجے نا، دین دی بنیاد رٹھی ونجے، سارے دین دی ابتدا اور بنیاد کیڑی چیز ہے؟ سارے دین دی ابتدا اور بنیاد وہ اللہ دے حقوق ہیں، اور یہ میری کیتی ہوئی گل نہیں، تاجدار کائنات دی حدیث مبارکہ بخاری شریف میں موجود ہے۔ میرے آقا نے فرمایا بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں ہوتے۔ یا رسول اللہ کیڑیاں 5 چیزاں؟ فرمایا توحید و رسالت دی گواہی دینا، نماز قائم کرنا، رمضان دے روزے رکھنا،
جڑے جنہاں نوں اللہ پاک نے مال دتا او زکات دیویں جڑے صاحب استطاعت نو حج کرن فرمایا پنج چیزاں او ہیں جڑیاں اس دین دیاں بنیاداں جڑا دین اللہ نے تہاڈی دنیا اور آخرت دی کامیابی واسطے تھانوں عطا فرمایا ہن حاضرین مکرم اگر اسا اج بالعموم دیکھوں سارے وچوں کتنے لوگ ایسے ہیں جنہاں دا دین دیاں بنیاداں دے نال تعلق مضبوط ہے میں آدھا سارے وچوں بمشکل 2-4-5% لوگ ایسے نکل سن جنہاں دا دین دیاں بنیاداں دے نال تعلق مضبوط ہے حاضرین مکرم اج اس دور دے وچ جس وقت سارا تعلق دین دیاں بنیاداں دے نال ہی نہ ہون دے برابر ہے بس کیڑے منہ نال اسا اپنے آپ نوں مسلمان آدے ہیں اور کیڑے منہ نال آدے ہیں کہ اسا قبر حشر وچ کامیاب ہووے سوں بھائی اوتھے کامیابی دی صورت تو فقط یہ ہے کہ اس دین دے مطابق زندگی گزاری ونجے اور یہ سارا دین تے جھاتے رہ گیا سارا تے اس دین دی بنیاد دے نال ہی تعلق نہ ہون دے برابر ہے اس واسطے سانو سب تو پہلے دین دی انہاں بنیاداں نال تعلق مضبوط کرنا پوسی اے نماز روزہ حج زکات جنہاں چیزاں نو سارے آقا کریم نے دین اسلام دی بنیاداں قرار دیتا سب تو پہلے سانو انہاں نال تعلق پکا کرنا پوسی انہاں نال تعلق مضبوط کرنا پوسی اور ود اے گل وی ذہن نشین کر گنو کہ انہاں نال تعلق پکا کر کے انہاں نال رشتہ مضبوط کر کے ود وی تیا کہ رک نہیں مننا اے نہیں سمجھنا کہ بس سارے دین تے عمل ہو گیا نا نا اہن دین دی بنیاداں انہاں دا دین دے وچ وہ کردار ہے جڑا کہ عمارت دے وچ بنیاد دا ہوندا ہے کہ سب تو پہلے بنیاد نو پکا کرنا ضروری ہے لیکن اے بھی گل ذہن نشین کرو کہ صرف بنیاد بنا کے اس نو پوری عمارت بھی نہیں آکھا جا سکدا اے صرف اور صرف بنیاداں ہیں جڑے اللہ دے حقوق ہیں اے دین اسلام دی بنیاداں ہیں اس تے دین اسلام دی جو کچھ عمارت ہے وہ ساری دی ساری اللہ دی مخلوق دے حقوق دے ہوتے اور اس چیز نو اج اسا اپنا دین اور شریعت سمجھن واسطے تیار کوئی نہیں کراں تسا غور کرو نا سارا دین دین فطرت ہے سانو زندگی دے ہر لمحے دے واسطے رہنمائی عطا فرمائندے تے ہن تسا غور کرو 24 گھنٹیاں دے وچ نمازاں سارے تے کتنی فرض ہیں 5 نمازاں دی کل رکعتاں نو ملاؤ تے کتنی بننیاں اے بننیاں 48 رکعتاں ہن مقررہ وقت دے اوتے 24 گھنٹیاں دے وچ سارے تے 48 رکعتاں فرض ہن 48 رکعتاں پڑھنی ہوویں تے ایزو تے زیادہ تو زیادہ کتنا وقت لگوے سی ایزو تے زیادہ تو زیادہ 1 گھنٹے دا وقت لگوے سی تو تسا کنا سوچے کہ 24 گھنٹیاں چوں 1 گھنٹہ تے نمازاں پڑھ کے دیا باقی 23 گھنٹے دی عبادت کیڑی ہے ساری زکات مال دا 40واں حصہ 2.5% 100 روپے چوں 2.5 روپے تے زکات چلی گئی باقی جڑے 97 روپے بچن انہاں تے کوئی چیک اینڈ بیلنس کوئی نہیں تے مرضی فحش یورانی تے اڑا دیتے ونجن حج صاحب استطاعت تے زندگی وچ ایک دفعہ فرض ہے تے کیا جائے زندگی وچ ایک دفعہ حج کر کے دا اودی ساری زندگی دین دے تابع ہو گئی نہیں حاضرین مکرم اہم دین دی بنیاداں سب تو پہلے انہاں چیزاں نال تعلق مضبوط ضروری ہے اس وقت انہاں نال تعلق پکا ہو بنے بات اتیاگ کے روک نہیں مننا بات دین دی اتلی عمارت تے کم جاری کرنا ہے اور میں عرض کر چکا کہ دین دی اتلی ساری عمارت او اللہ دی مخلوق دے حقوق دے ہوتے اور اس چیز نو اج اسا اپنا دین اور شریعت سمجھن واسطے تیار کوئی نہیں اس چیز نو اج اسا اپنا دین اور شریعت سمجھن واسطے تیار کوئی نہیں دیکھو اج کتنے لوگ ایسے ہیں جڑے حقوق العباد دے باب وچ جس چیز نو سب تو پہلی اہمیت دتی گئی وہ والدین دے حقوق نو دتی گئی ہے سارے وچوں کتنے فیصد لوگ ایسے ہیں جڑے والدین دی خدمت سمجھ کے کریندے ہیں کہ سارے دین اور شریعت دا حکم ہے حالانکہ ساری شریعت نے کتنی سختی فرمائی آج دی نوجوان نسل اس تے ذرا غور کرے کہ اسا اپنے آپ نو مسلمان آ دیں سارے دین نے جو والدین دے نال رویہ رکھن دا سانو حکم دتا کیا سارا رویہ اس دے مطابق ہے یا اس دے خلاف تو نہیں اگر تو اس دے مطابق ہے وقت ٹھیک ہے اگر سارا رویہ دین دی تعلیمات دے برعکس ہے تو سانو اپنے معمولات اس دین دی تعلیمات دے مطابق کرنے کی ضرورت ہے عزیز مکرم سارے دین نے اس حوالے دے نال کتنی سختی فرمائی فرمایا کہ والدین نو اف تک نہ آکھو اس تو مراد کے والدین نو اف تک نہ آکھو یہ فرمان تو علماء دی زباناں چوں سینکڑوں دفعہ سنا ہوسی لیکن اس تو مراد کے ہے عزیز مکرم امام فخر الدین رازی انہوں نے جو تے بڑی خوبصورت تفصیل بیان فرمائی وہ فرمائندے کہ اس تو ایک مطلب یہ بندا ہے کہ جس وقت والدین بڈھڑے ہو ونجن محتاجی دی صورت ہوے تو اکثر و بیشتر ایسا ہوندا ہے کہ انہاں دا بولو براز انہاں دی چارپائی تے نکل ویندے تے انہاں دی اولاد وہ گندگی اور غلاظت صاف کرینے ہویا اس گندگی اور غلاظت دی بدبو تو بچن دے واسطے اپنے نک دے تے کپڑا رکھ گندی ہے ساری شریعت حکم ہے کہ اپنے والدین دی گندگی اور غلاظت صاف کرینے ہویا وی نک دے تے کپڑا نہ رکھا ونجے بے شک نک تے کپڑا رکھنا والدین تو نفرت دی علامت نہیں اس گندگی اور غلاظت تو نفرت دی علامت ہے لیکن وت وی نک دے تے کپڑا نہ رکھا ونجے کیونکہ والدین بڈھڑے ہو سکتے تواڈے اس عمل دے نال انہاں دی دل آزاری ہو ونجے کہ ساری اولاد ساتھوں نفرت کر رہی ہے اس قدر ساری شریعت نے سختی فرمائی اور اج اس چیز نو دین دا حصہ سمجھنا سے تیار کوئی نہیں دوسرا مراد اس کو انہوں نے کیف بیان فرمایا دوسرا مراد انہوں نے بیان فرمایا وہ فرماندے کہ اگر سارے کپڑاں دے اوتے
کران دھوڑ لگ ونی مٹی لگ ونی اسا کپڑا تو دھوڑ اور مٹی صاف کرنے دے واسطے موہ چ جڑی پھونک منیندے ہیں نا اس پھونک نو اف آکھا ویندا ہے۔ حضرت امام فخر الدین رازی یہ فرماندے ہیں کہ تھوڑے منہ دے وچوں اس پھونک جتنی آواز بھی ایسی نہیں نکلنی چاہیے جڑی تھوڑے والدین نو ناپسند ہو۔ ان پھونک دی کتنی آواز ہوندی ہے، اگر کوئی بندہ پھونک مارے تو بمشکل اپنے کنن تک کی آواز بمشکل پہنچ دیے تے او ساری شریعت دے حکم ہے کہ والدین دے سامنے اس پھونک جتنی آواز بھی ایسی نہیں نکلنی چاہیے تھوڑے منہ دے وچوں جڑے تھوڑے والدین نو ناپسند ہوے۔ ہن ذرا ہر بندہ اپنے اندر دیکھے جس بندے دا کردار رویہ انہاں چیزاں دے مطابق ہے تے او اپنے آپ نو سمجھے کہ الحمدللہ اللہ دا شکر ادا کرے کہ میرے معمولات دین اسلام دی تعلیمات دے مطابق ہیں، اور اگر کہندا کردار اور رویہ اس تو ہٹ کے اور وہ آدھا اپنے آپ مسلمان ہے اور اس نے کلمہ پڑھے تو وقت وہ انہاں چیزاں دے مطابق اپنے معمولات زندگی نو ڈھالے، وقت دین دی انہاں تعلیمات دے تابع کرے اپنے معمولات زندگی نو۔ اسی طرح تساں اگاں چل دے ونجو حضرین مکرم حقوق العباد دا چیپٹر تو ہوئی جس نو اج اساں دین اور شریعت دا حصہ سمجھن واسطے تیار کوئی نہیں۔ والدین دے حقوق تو بعد یتیم دے حقوق نو بڑی اہمیت ساری شریعت نے دتی۔ اج سارے وچوں کتنے لوگ ایتھے ایسے ہیں جڑے کہ یتیم دے سر دے اوتے دست شفقت رکھ دین اس سمجھ کے کہ سارے دین اور شریعت دا حکم ہے۔ آج سارے معاشرے میں کتنے لوگ ایسے ہیں، حالانکہ پڑھو اللہ دا قرآن، اللہ رب العزت نے اپنے پاک کلام قرآن مجید دے اتھینٹک ٹیکسٹ فرمایا، پاک کلام قرآن مجید دی نسخت فرما چھوڑا، فرمایا ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین۔ رب نے تو اس شخص نہیں ڈٹھا جڑا میرے دین دا انکار کیتی کھڑا ہے۔ مولا کون شخص ہے جڑا تیرے دین دا انکار کیتی کھڑا ہے؟ فرمایا او شخص جڑا یتیم دے سر تے دست شفقت نہ رکھے تے کہ مسکین نو روٹی نہ کھواوے، او میرے نزدیک انہیں نہیں میرے دین دے انکار کیتی کھڑا ہوئے۔ انہوں سرے تو رب دے دین دے انکار کر کے دیا، اس دی عبادات کیڑے کھاتے جو ویسے، لیکن اسا جس چیز نو دین اور شریعت دا حصہ سمجھن واسطے تیار کوئی نہیں۔ حضرت مکرم یتیم دے حقوق دے حوالے نال ساری شریعت نے کیسی تربیت فرمائی ساری، لیکن آج ایسا اس راستے تو ہٹ چکے ہیں۔ دیکھو شریعت ایک مسئلہ ہے، اہل علم حضرات تشریف فرمائے، میں نے دی موجودگی دے ذمہ داری نال عرض کرا اور میں ذمہ دار ہوں اس مسئلے دا، اگر شریعت دا مسئلہ نہ ہوئے تا عزیز مکرم ساری شریعت یہ دی ہے کہ اگر کہیں تھوڑا بچہ کھیت دا ودا ہوئے، کتائیں تھوڑا بیٹا تھوڑا پتر کھیت دا ودا ہوئے تو تھوڑے بچے دے نال اگر کوئی یتیم بچے ہی کھیت دا ودا ہوئے تو ساری شریعت حکم ہے، شریعت آتی ہے کہ اس یتیم بچے دے سامنے اپنے بیٹے نو بھی بیٹا آ کے نہ سڈو بلکہ اس نو دے نہ تو سڈو۔ کیوں ہو سکتا ہے تو اس یتیم دے سامنے اپنے بیٹے نو بیٹا آ کے سڈو کہ اس یتیم دی دل آزاری ہو ونجے کہ اج میرا والد ہی ہویا تے ایتھے آ کے میں بیٹا آ کے سڈیا، پر میں اس یتیم دے سامنے اپنے بیٹے نو بھی بیٹا آ کے نہ سڈو بلکہ اس نو دے نال سڈو، گھر ون کہ جتنا پیار کر سکتے وہ اتنا پیار کر۔ یہ ساری شریعت نے ساری تربیت فرمائی ہے، یہ سارے نبی نے ساری تربیت فرمائی ہے، لیکن آج ایسا اس تو کتنے دور جا چکے ہیں۔ حضرت مقدم سانو آج اپنے رویوں دے غور کرنے ضرورت ہے، اور میں عرض کراں ایسی چیزاں اسٹیجاں دے نہیں بیان کیتیاں ویندیاں معذرت دے نال، لیکن حضرت مقدم یہ چیزاں ضروری ہیں۔ یہ چیزاں اگر اس دور دے وچ بیان نہ کیتیاں گئیاں تو اگلی آمن والی نسل انہاں چیزاں نو دین اور شریعت دا حصہ سمجھن واسطے تیار کوئی نہ ہو سی۔ میں عرض کراں سارے معاشرے دے وچ تو خدا نہ خاصہ کوئی مسلمان بچہ یتیم ہو ونجے نا تو اس دے سر دے تے دست شفقت رکھن واسطے تیار کوئی نہ ہوندے۔ حالانکہ سارے آقا کریم دی سیرت تے ہے کہ آقا کریم دے دروازے تے اگر کوئی کافر یتیم بچے آ گیا نا تو مصطفیٰ کریم نے اس نو خالی واپس نہیں لوٹایا۔ اور آؤ میں روایت نال عرض کراں، حاضرین مکرم ایک گھر ہے، اس گھر دے ایک بچہ ہے جڑا اس عورت دا خاوند ہے، اس بچے دا والد فوت ہو گیا، جڑا مال و دولت آئی کوئی پراپرٹی آئی جائیداد آئی وہ چاچے قابو کر گئے۔ ایک لباس والدہ دے جسم تے آئی، ایک لباس بچے دے جسم تے آئی، دہاڑے گزرن دے نال نال جڑا والدہ دے جسم دے لباس آئی پھٹ گیا۔ وہ بچہ اپنی ماں نو آدا ہے کہ تھوڑے جسم دے جڑا لباس آئی وہ جگہ جگہ تو پھٹ گئی ہے، تھوڑے جسم دی بے پردگی ہوندی ہے اور میں تمہیں ڈٹھا نہیں ویندا، تساں مینوں اجازت دیو میں چاچے کول ٹر کے وینا۔ اس نو آدا کہ ساری ہر چیز گھن ون، کسی سے دا سوال نہ کریندے، صرف مینوں اپنی والدہ دے جسم واسطے ایکو لباس لے چا۔ ماں منع کریندی آدی بیٹا نہ ونجو بڑا ظالم ہے، اودے نو روا کے واپس بھیجے سی۔ بچے نے اصرار کیتا، ماں نے اجازت دے دی تھی، بچہ چل کے اپنے چاچے دے کول پہنچا، اس نے ون کے چاچے نو آکھا کہ ساری جو کچھ کھا گئی ہے کسی چیز دا سوال نہ کریندے، صرف میں نو اپنی والدہ دے جسم واسطے ایک لباس لے چا۔ چاچے نے گل سنی، گل سن کے مارنا شروع کر دیتا، دھکے دے کے اپنے گھر چوں باہر کڈ چھوڑو۔ چھوٹا بچہ آئی راہ وچ گھر واپس ہی آندا پیے تے روندا ہی آندا ہے، خوش قسمت آئی راہ دے وچ کہ مصطفیٰ کریم دے غلام نال ملاقات ہو گئی۔ انہوں نے پوچھا بچہ کیوں رونا ہے؟
بچے نے اپنی ساری داستان سنائی. جس وقت اپنی ساری کہانی سنا چکے نا تو میرے آقا کریم نے غلام فرماون لگے بچے تو غم نہ کر, تو مسجد نبوی دے سینے چلا ون, اتھے ایک ایسی ہستی تشریف فرمائے کہ انہاں دے بوئے تے جڑا لگا ونجے وہ خالی واپس نہیں آندا. بچہ گھر گیا واپس, گھر ون کے ماں نو ساری گل دسی, اس کے چاچے تو روا کے بھیجے, لیکن مینوں راستے دے وچ کوئی بندہ ملے تو اس مینوں دسے کہ میرا ایک کام مسجد نبوی چ ہووے سی. ماں منع کریندی آدی نہ بیٹا اڈے وجن دی میں تن قطعاً اجازت نہ دے سکدی. انہاں دے کول تے جڑا لگا ونجے وہ اپنے پیو ڈارے دا دین چھوڑ دیندے. او ماں اپنے بچے نو آکھن لگی کہ تیرے دادے ساری زندگی بتاں نال وفا کیتی, تیرے والد ساری زندگی بتاں نال وفا کیتی, میں اپنی ساری زندگی بتاں دی وفا وچ گزاری بیٹھی ہاں. میری یہ خواہش ہے کہ تو بھی بتاں دی وفا وچ زندگی گزار, لہذا انہاں دے در تے ونجن دی میں تینوں اجازت قطعاً نہ دے سکدی. بچے نے اصرار کیتا, آدھا ماں اجازت دے, میں تیرے نال وعدہ کرینا کہ میرا سوال پورا کریں یا نہ کریں, میں انہاں دا دین قبول کوئی نہ کرے سا. اس شرط تے ماں نے اجازت دیتی. بچہ چل کے مسجد نبوی دے دروازے تے پہنچدا ہے, پہنچ کے اوتے پوچھدا ہے کہ میں مصطفیٰ کریم نو ملنے مینوں کتھے مل سن. صحابہ کرام نے سامنے اشارہ کیتا کہ آپ حضور سامنے تشریف فرمائے. بچہ چل کے آپ دی بارگاہ وچ حاضر ہویا, حاضر ہو کے عرض کریندا کہ سونا ایک سوال گھینا یا, لیکن سوال کرن تو پہلے میں ایک گل تورے تک پہنچا دیواں, اور وہ گل یہ ہے کہ تسا میرا سوال پورا کرو یا نہ کرو, میں تورا دین قبول کوئی نہ کرے سا. میرے آقا نے سنا, مسکرائے, فرمایا بچہ تو سوال کر اپنا. بچے نے اپنی ساری کہانی سنائی نا, تے ساری اسی گل سن کے آقا کریم دے چشمان مبارک جو آنسو تارو آئے. آپ نے اپنے کندھیاں تے جڑی چادر کیتی ہوئی آئی نا, وہ چادر اتار کے اس بچے نو نے دتی. وہ بچہ راہ چادر ہی چاہیے آندے, واپس ہی آندا پیے, روندے ہی آندے. گھر پہنچا, ماں حیران ہوئی, آدھے بچہ اتنا جلدی کیڑے بازار چ تینوں لباس منگوا کے دے دیتا نے. او بچہ دے ماں تے ایسا لجپال ہے, اس نے تے بازاراں دا محتاج ہی نہیں ہون دتا, اپنے کندھیاں دے تے کیتی ہوئی چادر اتار کے مینوں دے دتی ہے. ماں نے سنا, ماں دی وچ چیخ نکل گئی, ماں دی بیٹا اگر وہ ایسی ہستی ہے تو ذرا تو ہی چل تے مینوں ہی گھن ون, پہلے ون کے اس کریم دی غلامی تسلیم کر کے نو میں تجھے دتے ہوئے کپڑے دا لباس ہی سوا کے پا گن سو. تعزین مکرم اس سارے آقا دی سیرت طیبہ آئی. اج اساں اپنا کردار دیکھو سا کتنے پہنچ چکے ہیں. او میں تاریخ دے اور آگ دے تو ایک واقعہ ذکر کیتی ونجا, اور تاریخ دیاں کتاباں دے اوتے تانوں پتہ ہے نا علماء بعض چیزاں نہیں قبول کریندے, لیکن جڑا واقعہ میں عرض کرنے لگا بڑے بڑے علماء نے بیان فرمائے. تاریخ دی کتاب دا واقعہ میں حوالہ عرض کر چکا. تاریخ دی ہر تقریباً تاریخ لکھن والے نے واقعہ لکھا ہے, الفاظ تھوڑے تھوڑے مختلف مفہوم ہکے, لیکن بڑے بڑے علماء نے اس واقعے نو نقل کیتا ہے. حاضرین مکرم, تاریخ دی کتاباں دے یہ واقعہ نے کہ عید دا دن نہیں, میرے آقا تاجدار کائنات عید دی نماز ادا کرنے سے مسجد تشریف کی دی ویندے, راہ دے دن کہ چھوٹا جہا بچہ ہے اور بہ کے روندا بیٹھا ہے. میرے آقا نے اس بچے نو بلایا, بلا کے پیار کیتا, فرماون لگے اے بچہ آج تو عید دا دن ہے, خوشی دا دن ہے, اس عید کے دن خوشی دے دن تیرے آنسو کیویں؟ وہ بچہ عرض کریندا کہ آقا میرے والد فوت ہو گئے ہیں, میں یتیم ہو گیا ہوں, تے میری والدہ نے کہ میں مرد نال شادی کر کے دی آئی, تے جے نال شادی کیتی آئی نا اس نے مینوں اپنے گھر چوں کڈ چھوڑے. میں تو اس غم میں روندا بیٹھا کہ میرے کول تے دنیا دے وچ کوئی رشتہ ہی موجود کوئی نہیں, میرے کول تے کوئی سر لکاون دا ٹھکانہ ہی موجود کوئی نہیں. قربان جائیے آقا کریم دی سیرتوں, فرماون لگے بچے تو غم نہ کر, اس دا اس کائنات وچ بیا کوئی نہیں, رب نے محمد نو انہاں واسطے تے بھیجے. بچے نو پیار کیتا, گھر گن گئے, فرماون لگے تو آدھے تیرے کو رشتہ موجود کوئی نہیں, میں آدھا کہ آج تو بعد والی کائنات حضرت محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے والد و ونجن ام المومنین حضرت طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تیری ماں ہو ونجن سیدہ کائنات سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ تیری بہن ہو ونجن, اور مولا کائنات حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ تیرے بھائی ہو ونجن تن کی میں لگسی. او بچہ عرض کریندا سونا اے رشتے مل ونجن تبیا کے چاہیے. میرے آقا نے فرمایا بچے آج تو بعد رشتے تیرن, آج تو بعد رشتے تیرن. وقت لکھن والے نے منظر لکھا کہ ہر بچہ اپنے والد دی انگل نپ کے عید نماز ادا کرن جا رہا آئی, اور وہ یتیم بچہ والی کائنات دی انگل نپ کے عید نماز ادا کرن جا رہا آئی, اور دل ہی دل چاہدا ویندا آئی کہ ہم تے یتیم, لیکن اج یتیمی تے مزہ آ گیا جو دو جہاں دے مالک دی انگل نپ کے عید نماز ادا کرن جا رہے ہیں. تو اس ساری آقا دی سیرت طیبہ آئی. اج اساں اپنے آپ نو کتھے گن گئے؟ حاضرین مکرم, اس تو بعد چونکہ نماز دے وچ تقریباً 3-4 اذان دے وچ 3-4 منٹ دا وقت باقی ہے, اس دے وچ میں ایک چیز بھئی تساں تک پہنچا دیواں. یتیم دے حقوق تو بعد وجہ نہ لوگاں نو اللہ پاک رزق عطا فرمایا نا, تو مسکیناں نو روٹی کھواون دا اہتمام کیتا کرے. یقین منو اس چیز نال رزق دے وچ کمی نہیں آندی, اللہ پاک برکتاں عطا فرمائندا ہے.
عزیز مکرم میں عرض کراں جتنا بندہ نو اللہ پاک رزق عطا فرمایا نا اور وہ کہ مسکین دی ضرورت نو پورا نہیں کریندے اس نو روٹی کھواون دا اہتمام نہیں کریندے قیامت دے دن بہت بڑی سختی ہے انہاں دے واسطے اور میں قرآن مجید دا ایک مقام تھوڑے سامنے پیش کی دی ویاں قرآن مجید دی ایک سورت ہے سورہ الحاقہ کہ اس نو پڑھ کے دیکھو اللہ رب العزت نے قیامت دے دن دا ایک منظر بیان فرمایا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ رب فرما رہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ او بندہ جس دا اعمال نامہ قیامت والی دیوار اسے کھبے ہاتھ دیتا ویسی فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ او پکار اٹھسی ہائے افسوس مینوں میرا اعمال نامہ نہ دتا گیا ہوندا بلا مدری ما حساب یہ میں نہ جانتا کہ میرا حساب کتاب کے ہے یا لیتہا کانت القاضیہ اے کاش اس تو پہلے ہی میرا خاتمہ ہو گیا ہوندا وہ تو بندہ پکار اٹھسی ما اغنا عنی مالیا کہ آج میرے مال و دولت نے میں کوئی فائدہ نہیں دیتا اتنی دیر رب کی طرف اعلان ہوسی ثم فی سلسلۃ ذروھا 70 ذراعا فسلکو کہ شخص نو 70 ہاتھ لمبی زنجیراں دے وچ جکڑ کے رکھ دیتا وے ہن جس دے واسطے اتنا غضبناک کہ قیامت دے آخر اس بد نصیب دا جرم کیڑا ہے اگر ساری صورت پڑھ کے دیکھے نو اس دا صرف ایک جرم بیان ہوئے اور جرم بیان ہوئے کہ انہو کان لا یؤمن باللہ العظیم کہ اس عظمت والے رب دے تے ایمان کوئی نہیں ایمان کیوں کوئی نہیں کلمہ نہیں پڑھتا مسلمان نہیں فرمایا نہیں کلمہ ہی پڑھا مسلمان ہی ہے ایمان اس واسطے کوئی نہیں کہ میں بڑا اس بڑی دولت عطا کیتی ہے بڑا رزق عطا کیتا ہے اس دے باوجود بلا یحض علی طعام المسکین اس طرح کہ مسکین نو روٹی کوئی نہیں کھوائی تا اس رب دے تے ایمان ہی موجود کوئی نہیں حاضرین مکرم یہ چیزاں آج سانو انہاں دے غور کرنے ضرورت ہے میں عرض کر چونکہ میرا تعلق ایک آستانے دے نال ہے میں اس حوالے دے نال وی ایک دلیل تہاڈے سامنے رکھی ونجا تسا اج کہیں بڑے آستانے تے چلے ونجو اوتے ونجن والے واسطے 24 گھنٹے لنگر موجود ہوندے یا نہیں ہوندا جڑا ضرورت مند ویندا ضرورت دے مطابق پیٹ بھر کے روٹی کھا کے آندا ہے یاد رکھو انہاں اولیاء دیاں عبادات ریاضات مجاہدات و بچا انہاں تو انکار نہیں یہ اوتے لنگر دا موجود ہونا ضرورت منداں دا ضرورت بھر روٹی کھا کے آونا یہ بھی انہاں اولیاء دی بلندی درجات دا ایک ذریعہ اور وسیلہ بندا ہے اور میں تو عقیدہ اہل سنت کے تحت اور اعلی حضرت امام عشق و محبت اعلی حضرت فاضل بریلی دی تعلیمات کے مطابق پیر دیاں ویسے تو انہاں بڑیاں نشانیاں دسیاں نا لیکن جڑی نشانی اج کل دسن دی زیادہ ضرورت ہے میں او نشانی تو دسی ونجا عزیز مکرم یاد رکھو پیر اور اللہ دا ولی او نہیں ہوندا یعنی نظر مریداں دے چندیاں تے نظرانیاں دے ہوے بھئی مرید ہے تے کی کھن کیا ہے اس شو دے پیر تے کہ اس نو دا حالے مرید بنن دی دائی نہیں آئی یاد رکھو پیر اور اللہ دا ولی ہوندا جندے در تے مرید خالی ہاتھ ونجے واپسی جھولیاں بھر بھر کے آوے پیر اور اللہ دا ولی ہو جاوے اس ہو کی پہچان ہے حاضرین مکرم یہ او چیزیں جنہاں تے سانو غور کرنے ضرورت ہے اج یہ چیزاں نہیں لبدیاں یہ چیزاں سانو کیا دسنیاں یہ چیزاں سانو دسنیاں سارے پیراں یہ چیزاں سانو ملنیاں سٹیجاں تو اج معذرت دے نال انتہائی معذرت دے نال حاضرین مکرم پیر ہی مقصد پیسہ بنا کے دے سٹیجاں تے بولن والی ہی مقصد پیسہ بنا کے دے اج تو کہ پیر کول ونجو تے پیر آ کے دم تعویذ کریندے پیو یہ اثر تاں کرے سی جو نظرانہ دیسو تاں اہل سنت دا عقیدہ کہ دم تعویذ دے متعلق اہل سنت دا عقیدہ ہے کہ اثر نہ دم کرنا نہ تعویذ کرنا یہ ساری چیزاں اللہ رب العزت دی بارگاہ وچ وسیلہ ہیں کرم سارے رب آپ کرنے ہوندے اور رب پیسے اندر نہیں دے دا رب تے دل دے دے دل صاف ہوئے تو بڑا کریم ہے کرم فرما چھوڑی دے آج اگر پیر منگ کے دم تعویذ ہوتے پیسہ گنے تو اپنے مریداں نو درس نہیں دے سکتا کہ یتیماں دے سر تے دست شفقت رکھا کرو وہ درس نہیں دے سکتا کہ مسکیناں نو روٹی کھوائی کرو کیونکہ اگر وہ درس دے تو کوئی مرید گواہ سکتا ہے بھئی قبلہ پیر جی پہلے تساں جڑا نظرانہ کیتا ہے وہ یتیماں دے تے لاؤ مسکیناں روٹیاں کھواؤ وا صحیح لے سو آکھ سکتا ہے اج اگر سٹیج تے کوئی بندہ 30 40 50 60 70 ہزار دے وچ بھاویں 10 ہزار دے وچ جیڑا تقریر ویچ کے آوے وہ یہ گل سٹیج تے بیٹھ کے نہیں کر سکدا کہ یتیماں دا خیال رکھا کرو مسکیناں نو روٹی کھوائی کرو کیوں اگر وہ گل کرے تاکہ کوئی بندہ کھڑا ہو کے آکھ سکدا ہے کہ مولانا صاحب پہلے اپنی فیس مسکیناں تے لاؤ بس سانو درس دیوے تے وا تو کی بن سی اس واسطے جڑاں دا مقصد پیسہ بنا اور میں عرض کراں تساں 1400 سال دی تاریخ پڑھ کے دے گنو باقی حوالے میں نہ دیندا 1400 سال دی تاریخ پڑھ کے دے گنو اور ویسے بھی ایسا جڑے سنی ہیں اسا تو باقی اگر باقی سارے بزرگ جڑے سارے اکابرین ان ساری سے رکھی تھے لیکن سارے واسطے تو اعلی حضرت بریلوی دی دلیل ہی کافی ہے نا میں اج تانوں عرض کراں اعلی حضرت بریلوی دی ساری زندگی پڑھ کے دے گنو خطابات واسطے بھی ویندے ہیں
کتائی کوئی مسئلہ ہوئے شریعت دا وہ مسئلہ حل کرنے واسطے بھی تشریف گھن ویندے ہیں، لوگاں دی دعوت واسطے بھی تشریف گھن ویندے ہیں۔ اعلی حضرت بریلوی دے کدا ثابت کر کے کوئی بندہ دسے کہ کسی چیز دی ڈیمانڈ کر کے گئے ہوئے سارے واسطے اعلی حضرت دی ذات تے کسی دی ذات نہیں۔ اگر اعلی حضرت نے طریقہ نہیں رکھا تو جڑا بندہ جے طریقہ رکھے وہ اعلی حضرت دی تعلیمات تو منہ موڑ کے چل رہے ہیں۔ اج سانوں نے چیزاں تے عمل کرنے کی ضرورت ہے۔ اج انہیں مکرم یہ چیزاں سارے وچ داخل ہوئیں تے ساری جڑا حقیقی پیغام ہے دین اسلام دا ایسا تو چھٹ گیا ہے۔ اج سانوں انہاں چیزاں تے غور کرنے کی ضرورت ہے۔ اج ایسا ہر چیز نوں دنیا داری بنا کے دے، اج ایسا ہر چیز نوں دنیا داری بنا کے دے۔ پیسے کماون دے بے تھوڑے طریقے، اگر کہنوں پیسے کماون دے شوق ہے وہ اپنا کاروبار کرے۔ دین اسلام نے کاروبار کرنے تو منع نہیں کیتا۔ کوئی پیر ہے وہ بھی اپنا کاروبار کر سکتا ہے، کوئی عالم دین ہے وہ بھی اپنا کاروبار کر سکتا ہے، رزق حلال کما سکتا ہے، اس وچ برکت ہو سی، کم از کم لوگاں تو لٹن پٹن تو بچ ویسو۔ اج جڑے لوگ اسے لٹ پٹ تو اس عقیدہ حق تو متنفر ہو رہے ہیں، کم از کم ساری جان انہاں چیزاں تو چھٹ ویسی تو سانو اج انہاں چیزاں تے غور کرنے کی ضرورت ہے۔ اور اس دے وچ سب تو بڑے قصوروار چونکہ میرا تعلق آستانے دے نال ہے، اج یہ چیزاں سٹیجاں تے بیان بے بندے نہیں کر سکدے، کرن تے فتوی لگ ویسی، میں تے کر سکدا۔ اس چیز دے وچ سب تو بڑے قصوروار جڑے ہیں وہ پیراں نے عظام ہیں۔ اج پیر دم تعویذ دے کے نظر مرید چندیاں تے ہوئے تے نظرانیاں تے ہوئے تے پیر پیغام حق نہیں پہنچا سکدے، اپنے نبی دا پیغام نہیں پہنچا سکدے۔ اس واسطے سب تو پہلے اصلاح دی ضرورت اسانو آپ نوں۔ اگر اساں اپنی اصلاح کر گئے سو دا پورا معاشرے دی اصلاح اللہ پاک فرما چھڑے۔ اس واسطے سانو اجینا چیزاں تے غور کرنے کی ضرورت ہے۔ عزیز مکرم سانو اجینا چیزاں تے عمل کرنے کی ضرورت ہے۔ سانو اپنے دین اسلام دے پاسے، دین اسلام دے دسے ہوئے راہ تے چلن دی ضرورت ہے۔ جڑا بندہ یاد رکھو قبر، دنیا قبر اور حشر دے وچ کامیابی چاہندا ہے، اس واسطے صرف اور صرف ایک طریقہ ہے، وہ طریقہ ہے دین اسلام، اور راستہ ہے دین اسلام دا راستہ۔ جڑا بندہ کامیاب ہونا چاہندا ہے اس راستے تے آ ونجے، اور یہ راستہ دا کھلی کتاب ہے، یہ راستہ تو کھلی کتاب ہے۔ اس راستے نو گولنا کوئی مشکل نہیں، ڈھونڈنا کوئی مشکل نہیں۔ جڑا کامیابیاں چاہندا ہے ہر مقام تے وہ اس راہ تے آ کے دیکھے۔ یاد رکھو اسارے اس راستے تے آمن دیر ہو سکتی ہے، رب دی طرف رحمت اور برکتاں دے نزول وچ کوئی دیر نہیں۔ عزیز مکرم میں عرض کراں اور سارے اپنے دین نو یہ نہ سمجھو کہ نماز روزہ حج زکات دا طریقہ دس کے ایتھے کوئی معاذ اللہ دین ختم ہو گیا، نہ یہ چیزاں دین دی اساس ان میں ابتدا دے وچ عرض کر چکا۔ یہ چیزاں دا دین دی بنیاد ان نماز روزہ حج زکات، یہ تا دین دی اساس ہیں جنہاں دا انہاں نال تعلق کوئی نہیں ہوتا، انہیں سمجھو جو دین نال ہی تعلق کوئی نہیں۔ لیکن یہ بھی نہیں سمجھنا کہ انہاں چیزاں دا طریقہ دس کے ایتھے دین اسلام ختم ہو گیا، نہ دین اسلام تو ہے جس نے بڑی تو بڑی چیز تو چاہ کے چھوٹی تو چھوٹی چیز تک ساری رہنمائی فرمائی ہے۔ اور میں اس واسطے بھی ایک دلیل عرض کیتی ہوئی نا تاکہ تمہارے ذہن دے وچ گل آ ونجے۔ عزیز مقدم دیکھو نا، چھوٹی تو چھوٹی چیز میں عرض کراں، ہر گھر دے وچ سالن بندا ہے نا بھئی، بھاجی سالن پتہ ہی ہے نار کہنوں، ہر گھر وچ بھاجی بندی ہے نا، تساں گھر وچ اپنا سالن بناونا ہوے نا، دین اسلام نے تھانوں او سالن بناون دا طریقہ تک ہی سکھا چکا۔ اور میں عرض کراں اگر شریعت دا مسئلہ نہ ہوے، میں ذمہ دار ہاں ساری شریعت نے کیویں سانوں دا سکھائی۔ ساری شریعت یہ دی کہ اگر تساں اپنے گھر دے وچ گوشت دا سالن بنا رہے ہو اور تہاڈا ہمسایا اگر غریب ہے تو شریعت دے حکم ہے، شریعت آدھی ہے کہ اس گوشت دے سالن دے وچ پانی زیادہ پاؤ، اس دا شوربہ پتلا کرو اور وہ شوربہ اپنے غریب ہمسائے دے بچیاں تک بھجوا دیو۔ دوجا حکم شریعت نافذ کریندی ہے کہ اگر انج نہیں کر سکتے تو کم از کم ان کرو کہ وہ سالن اپنے گھر ایسے زاویے تے بناؤ کہ وہ سالن دی خوشبو تمہارے غریب ہمسائے دے بچیاں تک نہ ونجے۔ کیوں؟ اگر تمہارے غریب ہمسائے دے بچیاں نے اس گوشت دے سالن دی خوشبو سونگ دی اور انہاں اپنے والد تو مطالبہ کر دیتا کہ جیسا بھی گوشت کھاونے اور وہ غریب والد اپنے غریب بچیاں نو گوشت نہ کھوا سکدا ہویا، تے اس گل تے اگر اس دی دل آزاری ہو گئی تو تمہارے وچوں کون ہے جڑا اس دی دل آزاری دا قبر حشر جواب دے سی؟ یہ سارے دین نے ساری تربیت فرمائی آئی، آج ایسا کتنے پہنچ چکے ہیں۔ عزیز مقدم ساری چیزاں دے عرض کرنے دا مقصد واللہ ہی ہوئے کہ آج یہ امت اگر عروج چاندی ہے تو اپنے دین دے راستے ہوتے واپس آوے۔ آج یہ امت پریشانیوں سے مبتلا کر دیتی گئی ہے، کیوں کر دیتی گئی ہے؟ کیونکہ انہوں نے اپنے نبی پاک دے دسے ہوئے راہ نو چھوڑ دیتا ہے۔ یہ چھوٹی چھوٹی یہ پریشانیاں ہیں، یہ عذاب کی چھوٹی چھوٹی صورتیں ہیں، اس امت تے بڑا عذاب نازل نہیں ہونا۔ کیونکہ علامہ قبلہ سیالوی صاحب نے بڑی خوبصورت وضاحت کی تھی کہ سارے وچ نبی پاک تشریف فرمائیں، اس امت تے بڑا عذاب نازل نہیں ہونا۔ انہوں نے قرآن دی آیت پڑھی، اسے آیت ایک شاعر نے اپنے انداز میں بڑا خوبصورت لکھا، وہ لکھ دیں کہ فرما رہا ہے آپ کا رب انت فیہم، آپ سے انہیں دوں میں کیوں سزائیں، آپ کے ہوتے ہوئے تو سارے ہوتے بڑا عذاب تو نہیں آونا،
لیکن یاد رکھو جس وقت امت اپنے نبی پاک دے دسے رات ہٹ سی نا عذاب دے چھوٹے چھوٹے جھٹکے دکھائے ویسے، لیکن نال اے بھی گل ذہن نشین کر گنو کہ اگر وقت امت اپنے نبی پاک دے دسے راہ دے آوے سی تے اس دے اس راہ دے دسے راہ دے آونے دیر تے ہو سکدی ہے رب دے طرف رحمت اور برکتاں دے نزول وچ کوئی دیر نہیں۔ اے امت اج بھی تاجدار کائنات دے دسے راہ دے آوے تے صحیح۔ حضرت مکرم اج اساں اگر تھوڑی جڑیاں بظاہر چیزاں اسا چھوٹیاں سمجھدے ہیں نا، لیکن وہ چھوٹیاں نہیں، وہ بہت بڑیاں ہیں۔ میں چلو ایک بے پاسے تواڈی توجہ کرا دے میں چلو ایک بے پاسے تواڈی توجہ کرا دے کدا تساں نے ایک جائزہ گھنو تواڈے قریب ایتھے جیڑی آبادی ہے تشریف رکھو حاضرین، تشریف رکھو۔ میں عرض کر رہا ہوں کہ قرآن تسا نا اپنے طور دے ایک تجزیہ کرو، مت دیکھو کہ کیا مسلمان امت اج پریشانیاں مبتلا ہے تے کیوں ہیں۔ اج میں تانوں گل عرض کراں، تسا اپنے قریب کسے آبادی دے وچ چلے ونجو، کسے آبادی دے وچ ون کے تے اوتھے نہ کراں ایک تجزیہ کرو، اوتھے دکاناں دے نام پڑھو، اوتھے 90% بلکہ 95 نہیں 99% دکاناں دے نام اسلامی حسین ماشاءاللہ، مکہ مدینہ بغداد ایجے اسلامی نام حسین دکاناں دے تے میں دسو ہاں دکاناں دے وچ اج سود دا پیسہ کوئی نہیں چلدا پیا؟ بولو، اگر تساں ناراض بیٹھو تو ہر دم ناراض انہاں گالی تے بیٹھے رہو، میں تو فیس کوئی نہیں گرنی، میں تو اپنی گڈی چ تو نکلنے بیٹھ کے تے گھر لگا وجنے، لیکن یہ چیزاں ساریاں اگر اسے چیزاں نہ پہنچا سکوں تساں تک، اج لوگ سارے ہاتھ پیر کیوں چومنے سارے بزرگاں دی نسبت دی وجہ تو چومنے، سارے بزرگاں ساری زندگی یہ پیغام پہنچایا کہ آج لوگ سارے ہاتھ پیر انہاں دی نسبت دی وجہ تو چومنے، اور اسا انہاں دا پیغام حق اگر تساں تک نہ پہنچا سکوں تو قیامت والے وار کیڑا منہ گھن کے اپنے بزرگاں دی بارگاہ وچ حاضر تھیسو۔ عزیز مکرم اج سانوں انہاں چیزاں تے غور کرن ضرورت ہے۔ تو میں دسو اوہ اسلامی نام رکھ کے دکاناں دے انہاں دکاناں دے وچ سود دا پیسہ نہیں ورتیدا پیا، انہاں دکاناں دے وچ ناپ تولے وچ کمی نہیں ہو رہی، تے مسلماناں دا کم یہ ہو سی نا بظاہر ایسے حسین دے وچ اگر عمل اے ہو سی تو ود برکتاں نہیں ملنیاں، وا تو جڑیاں برکتاں حسین وہ رب نے واپس اٹھا کے لینیاں۔ حضرت مکرم سانو اج انہاں چیزاں تے غور کرن ضرورت ہے۔ میں عرض کراں ساری چیزاں جڑیاں میں عرض کیتیاں اج انہاں والے پاسے ساری توجہ کوئی نہیں، اگر کہیں توجہ ہے تو خوش قسمت ہے اور رب دا شکر ادا کرے کہ رب نے اس دی پہلے توجہ انہاں چیزاں والے پاسے کرا دی، ورنہ سانو ساریاں نو انہاں چیزاں دے بارے توجہ کرن ضرورت ہے۔ یاد رکھو اساں بظاہر بہت ساری چیزیں ایسی ہیں جنہوں اساں چھوٹا سمجھتے ہیں، لیکن سارے دین نے انہوں نے بہت بڑا قرار دیتا ہے۔ دیکھو نا اساں ایک چیز تے کداں غور نہیں کیتا کہ اساں کداں غور کروں کہ ایک دن دے وچ صبح اٹھی کے دے رات سوندیا تک اساں اپنی زبان دے نال اپنے عمل دے نال کتنے لوگاں دا دل دکھا چھوڑی نے، اور اسے تو غور ہی کرا نہیں کیتا۔ حضرت مکرم میں عرض کراں کہندا دل توڑنا اس دی بہت بڑی سزا ہے، اور کہندا ٹوٹو یا دل جوڑنا اس دی بہت بڑی جزا ہے رب دی بارگاہ دے وچ۔ اور میں روایت نال عرض کراں میرے نبی پاک دا دریائے رحمت جوش چایا، ام المومنین حضرت طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو بلایا، میرے آقا نے فرمایا اے عائشہ منگا جڑا کچھ منگنا ہی۔ عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت ہوئے تو اپنے والد گرامی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مشورہ کر گئے نا، میرے آقا نے فرمایا فنیو اجازت مشورہ کر آؤ۔ ام المومنین چل کے اپنے والد گرامی دی بارگاہ حاضر ہوئی، حاضر ہو کے عرض کی ابا جان اج نبی پاک دا دریائے رحمت جوش چے، مینوں فرمایا نے اے عائشہ منگ جڑا کچھ منگنا ہی تے مینوں تو اجازت گن کے دونوں نال مشورہ کرنا یا مینوں مشورہ دیو کیڑی شے منگا۔ قربان جائیے صدیق اکبر دے ذوق سوں فرماون لگے بیٹا تس اللہ دے نبی دی بارگاہ وچ عرض کرو کہ آقا اس وقت معراج تے گئے تے اللہ رب العزت نے جڑیاں راز و نیاز دیاں گلاں تورے نال کیتیاں نہ انہاں چوں کوئی ایک گل سانو دس چھوڑو، انہاں چوں کوئی ایک گل سانو دس چھوڑو۔ ام المومنین چل کے آقا کریم دی بارگاہ وچ حاضر ہوئیاں، حاضر ہو کے عرض کردیاں یا رسول اللہ مشورہ کر آئیاں۔ فرمایا منگو کہ منگ دیو۔ عرض کیتی آقا جس وقت معراج تے گئے تے اللہ پاک نے جڑیاں راز و نیاز دیاں گلاں تورے نال کیتیاں نا انہاں چوں کوئی ایک گل دس چھوڑو۔ میرے آقا نے سنا مسکرائے فرمایا اے عائشہ سن میں جس وقت معراج تے گیا اللہ پاک نے مینوں فرمایا آئی کہ سونا محبوب تیری امت دے وچوں جیڑا بندہ وی کہندا ٹرٹو یا دل جوڑ دے سی نا بغیر حساب و کتاب دے جنت تے چلا ویسی۔ ہن میں دسو جڑا کہندا ٹرٹو یا دل جوڑ دے سی او تا سیدھا جنت وچ لگا ویسی تے جڑا کہندا دل تروڑ باسی او تا سیدھا جہنم وچ نہ لگا ویسی۔
اور پتہ نہیں اس دہاڑ دے کتنے لوگوں دا دل توڑ باندھے اور اس پاسے توجہ ہی کرا نہیں کی عزیز مکرم شریعت دے او پہلو جنہاں تے سانو غور کرن ضرورت ہے بس ہن میں اپنی گفتگو نوں تھائی سمیٹاں اور آخر دے اتنا عرض کراں کہ ساری چیزاں دین اسلام دیاں انہاں دے تے عمل کرن نال ساری دنیا اور آخرت دی کامیابی ہے لیکن اس تو بڑھ کے یہ گل بھی ذہن وچ پا گنو یہ گل بھی ذہن نشین کر گنو کہ اے دین اسلام دے مطابق گزاری ہوئی زندگی رب دی بارگاہ وچ قبول اسے دی ہوندی ہے جڑا عمل دین اسلام تے کرے تے عشق اور ادب مصطفیٰ دا سینے وچ رکھ کے کرے اگر سینہ ادب مصطفیٰ تو خالی ہے تو چاہے وہ جتنے بھی نیک اعمال کرے ودا اور رب دی بارگاہ وچ قبول نہیں ہوندے اور آؤ اس دی بڑیاں دلیلاں علماء سارے پیش کریندے لیکن میں ایک ایسی تے سوکھی دلیل عرض کیتی ونجا تاکہ ہر بندے دے ذہن وچ دلیل بہ ونجے حضرین مکرم تساں کنا غور کرو باقی لوگ جڑے آقا کریم نو اپنے دی آدن معاذ اللہ انہاں دا دیوار دے پیچھے دا علم کوئی نہیں اے تے معاذ اللہ سارے عوام بشر ہیں انہاں لوگاں دے وچ اللہ اللہ کرن والے لوگ کوئی نہیں ہزاراں ہو سن کئی لوگ ایسے ہو سن جنہیں راتی نوافل وچ گزار چھوڑے دے ہو سن لیکن کدا میں دسو جلے وہ مر ویندن انہاں دے مرن تو بعد انہاں دی قبراں تے ون کے دیکھو کدا کوئی ایک بندے قرآن پڑھن والا دس دے نہیں دسدا تے دوسرے پاسے انہاں لوگاں دیکھو کہ جنہاں عمل دین اسلام تے کیتا ہے اور عشق اور ادب مصطفیٰ کریم دا سینے وچ رکھ کے کیتا نے اج دنیا تو ٹرے سینکڑے سال گزر گئے اج ڈیہ تے رات دی رات مک ونجے انہاں دی قبراں تے قرآن پڑھن والے لوگ نہیں مکدے وجہ کہ ہے وجہ ہے جو دین اسلام تے عمل کر کے جو ستے پین تے دین اسلام دے صرف عمل نہیں بلکہ عشق اور ادب مصطفیٰ کریم دا سینے وچ رکھ کے جو دین اسلام تے عمل کر کے ستے پین اللہ پاک نے انہاں دی اپنی بارگاہ قبول کیتیاں اے رب نے قبولیت دا ایک مظہر دنیا دے سامنے رکھ دیتا ہے تاکہ دنیا والے سمجھ ونجن کہ اللہ اللہ کرنا قبول ہی اسے دا ہوندے جڑا ذکر اللہ اللہ دا کرے تے سینے دے وچ ادب اور عشق مصطفیٰ دا رکھ کے کرے اور مصطفیٰ کریم دے بارے عزیز مکرم عقیدہ درست ہونا یہ ہر چیز دی قبولیت دی یہ واحد پہلی چیز جڑی ڈٹھی ویندی ہے اور میں عرض کراں سادہ عقیدہ الحمدللہ وہی جڑا اللہ دے قرآن نے سمجھایا حضور دی حدیث نے سمجھایا جڑا اہل بیت اطہار اور صحابہ کرام دا عقیدہ آئی جڑا اولیاء دی جماعت دا عقیدہ آئی توانو اللہ پاک نے او عقیدہ عطا فرمائے عزیز مکرم اج اگر کوئی بندہ میرے آقا دی ذات اقدس تے اعتراض کرے انہاں نو آپ جی آکھے تے یہ چیز سے نشین کر گنو یہ چیز سے نشین کر گنو کہ اس بندہ او بندہ ایسیاں گالی کیوں کریندے او بندے ایسیاں گالی تاں واسطے کریندے کیونکہ انہاں نو اللہ پاک مصطفیٰ دی معرفت عطا نہیں فرمائی دیکھو نا میرے آقا کریم دی ظاہری زندگی دے وچ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود ہیں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود ہیں تے دوسرے پاسو دیکھو آقا دے دشمنوں دی صف وچ دیکھو تے ابو لہب ہی تے ابو جہل ہی اسی طرح ہے یا نہیں ابو لہب تے ابو جہل کی آدے ہیں کہ تے معاذ اللہ سارے عوام بشر ہیں تے جنہاں اپنے دی آکھا او ابو لہب تے ابو جہل بن گئے جنہاں آکھا کہ انہاں دے نال دا رب بنایا کوئی نہیں او کائنات وچ صدیق اکبر و فاروق اعظم بنا دتے گئے عزیز مقدم میں سامنے ساری دلیلاں موجود ہیں اور میں عرض کراں کہ آج اگر کوئی بندہ آقا کریم نو اپنے آپ جی آکھے تو اس چیز دی دلیل ہے کہ اس نو اللہ پاک مصطفیٰ کریم دی معرفت عطا نہیں فرمائی ورنہ اللہ پاک جنہاں نو دکھا دیتا ہے نا چاہے ظاہری آنکھ دے نال تے چاہے دل دی آنکھ دے نال انہاں لوگاں دی وت زباناں اپنیاں انہاں لوگاں دے انداز اپنے لکھن دے گل ساریاں ہستیاں نے حکا کیتی دیکھو نا اعلی حضرت بریلوی آپ نے حسن مصطفیٰ دکھا اپنی زبان وچ پکار اٹھے فرمایا لک بدرن فی الوجه الاجمل خط حالائے مہ زلف بر اجل لک بدرن فی الوجه الاجمل خط حالائے مہ زلف بر اجل اعلی حضرت گولڑوی حضرت پیر میر علی شاہ صاحب رحمتہ اللہ علیہ آپ نے حسن مصطفیٰ دکھا یہ گل اپنی زبان وچ لکھ چھوڑی فرمایا مکھ چند بدر شاشانی ہے متے چمکتی لاٹ نورانی ہے کالی زلف تے آنکھ مستانی ہے مخمور رکھے ہن مد بھریاں اعلی حضرت بریلوی نو مصطفیٰ کریم دی شان رب نے دکھا دیتی تو پکار اٹھے کہ بس خام نوائے رضا نہ یہ طرز میری نہ یہ رنگ میرا ارشاد احبہ ناطق تھا ناچار سراب پڑا جانا اعلی حضرت گولوی نو جس وقت اللہ پاک نے مصطفیٰ کریم دی شان دکھائی وہ اپنی زبان یہ گل پکار اٹھے کہ سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے مہر علی کتے تیری ثنا گستاخ رکھی کتے جاڑی سارے اکابرین نے سانو یہ عقیدہ سمجھائے کہ مصطفیٰ کریم دے بارے عقیدہ یہ رکھو کہ ساری کائنات رب بنائیے
سارے آقا نو بھی اللہ پاک نے بنایا، رب دی مخلوق ان رب نے بنایا ایسا ہے کہ اپنی بنائی ہوئی کائنات وچ بھی رب مصطفیٰ کریم دے نال دا کوئی نہیں بنایا، انہاں سارے تو اعلیٰ بنایا، سارے تو اونچا بنایا۔ یہ عقیدہ دل وچ رکھ کے پر دین اسلام دی تعلیمات تے عمل کر کے دیکھو، رب تانوں رحمت اور برکتاں کیسیاں عطا فرمائے۔ اللہ پاک یہ محفل قبول فرماوے، جتنے بھی احباب دور و نزدیک تو اس محفل دے وچ چل کے آئے، اللہ پاک سارے نو اپنی شان دے مطابق عزت سونا اجر عطا فرماوے۔ آخر دعوانا